فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انشکر لی ولوالدیک صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر سورہ لقمان اس دی آیہ مبارکہ 14 نمبر اس دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے۔ اللہ کریم نے ارشاد فرمایا انشکر لی ولوالدیک، اے انسان میرا بھی شکر ادا کر اور اپنے ماں باپ دا بھی شکر ادا کر۔ حضرت سیدنا سفیان بن عیینہ رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے محدث گزرے نے، عالم سن۔ انہوں کو پوچھا گیا کہ بندے نو یہ تے پتہ چل جاندہ ہے اللہ دا شکر ادا کس طرح کرنا ہے، تو ماں باپ دا شکر کس طرح ادا کیتا جائے۔ انہاں فرمایا کہ اے بندے تو 5 وقتہ نماز پڑھ، تو رب دا شکر ادا کیتا ہے۔ 5 وقتہ نماز دی بعد اپنے ماں باپ واسطے بخشش دی دعا کر تے تو ماں باپ دا شکر ادا کیتا ہے۔ آج ایک حدیث پاک تواڈے سامنے ذکر کرنی ہے۔ حضرت سیدنا عروہ بن مرہ رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے جا رجل الی النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ، کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ایک شخص حاضر ہویا۔ انہیں آ کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہدت اللہ الہ الا اللہ، میں گواہی دینا کہ اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، وَأَنَّكَ رسول اللہ، اور بے شک آپ اللہ دے رسول ہو۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ اس شخص نے آ کے اے جملے کہے، اور اگے اس نے کیا جی کہ وَصَلَّيْتُ الْخَمْسَ، میں 5 وقتہ نماز بھی پڑھنا ہوں، وَأَدَّيْتُ زَكَاةَ مالی، میں اپنے مال دی زکوٰۃ بھی ادا کرنا ہوں، وَصُمْتُ شَهْرَ رمضان، اور میں رمضان دے مہینے دے روزے بھی رکھنا ہوں۔ اگے حج دا ذکر نہیں، 2 سبب ہو سکتے نے، یا تے یہ حج دی فرضیت دا حکم نازل نہیں ہویا سی جس وقت وہ شخص آیا وے، یا پھر اس تے شرعی جڑیاں شرائط دی وجہ تی حج لازم ہوندا ہے او نہیں پوریاں پائیاں جاندیاں سن، جس دی وجہ تی اس نے حج دا ذکر نہیں کیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اودے ایک کلمات سن کے، اے جملے سن کے، فقال النبی صلی اللہ علیہ وسلم، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من مات علی ھذا، جڑا بندہ انہاں عملاں تے فوت ہویا، یعنی اس نے گواہی دیتی اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں، نبی کریم علیہ السلام اللہ دے رسول نے 5 نمازاں پڑھدا وے، اپنے مال دی زکوٰۃ ادا کردا وے، رمضان دے مہینے دے روزے رکھدا وے۔ حضور علیہ السلام نے فرمایا کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامہ ھکذا ونصب اصبعہ ما لم یعق والدیہ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا او بندہ قیامت والے دیہڑے نبیاں دے قرب وچ ہوئے گا، صدیق لوکاں دے قرب وچ ہوئے گا، شہید لوکاں دے قرب وچ ہوئے گا، تے کتنے قرب وچ ہوئے گا۔ نبی کریم علیہ السلام نے اپنی بے مثل انگلیاں دا اشارہ کیتا کہ بندہ بلا تشبیہ و تمثیل، کہ اس طرح نبی کریم علیہ السلام نے فرمایا کہ وہ بندہ میرے قریب ہوئے گا، صدیقاں دے قریب ہوئے گا، شہیداں دے قریب ہوئے گا۔ دیکھو کہ انہاں 2 انگلیاں دے درمیان کوئی چیز ہے وے کوئی نہیں، یعنی نبی کریم علیہ السلام دے فرمان دا مطلب اے سی اس بندے دے درمیان تے میرے درمیان کسی چیز دی رکاوٹ نہیں ہوئے گی۔ لیکن نبی کریم علیہ السلام نے اگے ایک شرط لگائی ہے، ما لم یعق والدیہ، اے کم انہوں تاں لبن گے، اے درجے انہوں تاں لبن گے نمازاں پڑھن تو بعد بھی، سارے معاملات کرن تو بعد بھی، ما لم یعق والدیہ، جدن تک اس نے اپنے ماں باپ دی نافرمانی نہ کیتی ہوئے گی۔ اے درجے تاں لبنے نے جس وقت اس نے اپنے ماں باپ دی نافرمانی
نہیں کیتی ہوئے گی۔ اور اس حدیث پاک نو امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ نے بھی روایت کیتا ہے، امام طبرانی نے بھی روایت کیتا وے، اور امام طبرانی نے فرمایا کہ اس سند دے جتنے راوی نے وہ صحیح نے، درجے صحیح تے حدیث پاک پہنچی ہوئی ہے۔ اور اسی طرح امام حیثمی نے مجمع الزوائد دے اندر اس حدیث پاک نو نقل کیتا ہے۔ اتنے وڈے وڈے محدثین نے نقل کر کے حدیث دا درجہ بھی دسیا صحیح ہے۔ اور اس وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جڑا پیغام ارشاد فرمایا ہے کہ جس بندے نے ایک کام کیتے انہاں کماں کردیاں ہی ادا انتقال ہویا تے نال انہیں اپنے ماں باپ دی نافرمانی نہ کیتی، پھر انہوں قیامت والے دیہڑے رب نبیاں دا قرب عطا کرے گا، صدیقاں دا قرب عطا کرے گا، شہیداں دا قرب عطا کرے گا۔ اور اج اسیں اگر جڑے ماں باپ دیاں نافرمانیاں کرنے ہاں، تھوڑی تھوڑی گل تے معاملات اس طرح الجھا دینے ہاں کہ جس دا شمار ہی کوئی نہیں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت مولا مشکل کشا فرماندے نے فرمایا کہ جدن میری امت 15 کم کرن لگ پوے گی تے انہاں تے مصیبتاں ہی بس اترن دیاں۔ پوچھا گیا یا رسول اللہ 15 کم کیڑے نے؟ انہاں وچ 2 کم نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اے ارشاد فرمائے سن، وَأَطَاعَ الرَّجُلُ زَوْجَتَهُ وَأَقَّ أُمَّهُ، جدن بندہ صرف اپنی بیوی دے تے حقوق پورے کرے لیکن اپنی ماں دی نافرمانی کرن لگ پوے۔ اگے حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا وَبَرَّ صَدِيقَهُ وَجَفَا أَبَاهُ، جدن بندہ اپنے یاراں نال تے حسن سلوک کرے لیکن اپنے باپ نال ظلم و ستم کرے تے ادن انہوں کیا کہ میری امت تے صرف مصیبتاں آمندیاں۔ آج معاشرے چ منظر پیش ہو رہے آوے کہ بندے اپنی زوجہ دے تے حقوق پورے کر رہے نے لیکن ماں دی نافرمانی کر رہے نے، دوستاں دی تے نال وفائیاں ہو رہیاں نے، انہاں دے معاملات حسن سلوک نال چل رہے نے لیکن باپ دے نال ظلم و ستم والا سلوک ہو رہا وے تے پھر مصیبتاں اور بلاواں اور عذاب جڑے آمنے نے، پھر اسی کبھی ہے کہ ساڈے کول برکتاں نہیں تے چیز خود سوچنی پیندی اسی جرم کیڑا کیتا وے۔ اللہ کریم سانو ماں باپ دا صحیح معنیاں وچ حق ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔